ایک بی بی میرے نبی دے دروازے تے آئی، آ کے دروازہ کھڑکایا تے ماں جی عائشہ نے رضی اللہ تعالی عنہا نے دروازہ کھولیا تے ویکھیا کہ بی بی ہے تے ادھر میرے آقا آرام کر رہے نے، کہن لگی اللہ دے نبی نو انتظار آرام تے کر لین دیو، چلو اٹھن گے نماز پڑھان واسطے، تے ادوں کوئی گل بات مسئلہ پوچھ لیا جے۔ اے کہن لگی عائشہ تینوں کی پتہ ہے میرے تے غماں دے پہاڑ ڈگ پئے نے، میرے تے پریشانیاں دے پہاڑ ڈگ پئے نے۔ تے ماں جی عائشہ نے اندر آن دیاں اجازتاں دتیاں تے حضرت ایک خولہ دا نام ہے، آکھو رضی اللہ تعالی عنہا، چل دیاں میرے نبی دے کولے پہنچیاں تے آقا علیہ السلام نو بیدار کیتا ہے، اللہ دے نبی جی ایک بی بی آئی ہے تے تانوں مسئلہ پوچھنا چاہندی ہے۔ ماں جی عائشہ آندیاں نے میں ایک کونے چ بیٹھی ساں، ایک تفسیر دے مطابق آٹا پئی گوندی سا تے اللہ دے نبی نال نا کان چ گلاں پئی کرے، جویں بندہ کوئی خاص گل کرنی ہوئے نا وہ پھر ایک دوسرے نہ کان چ کردا، تیجے نو پتہ، بولو یار میں گل سمجھانا چاہنا، تیسرے نو پتہ نہ لگے، وہ دو بندے نا آپس پھر گل چھپ کے کرتے ہیں، آہستہ کرتے ہیں، انج نا میرے نبی نال او بی بی جیڑی آئی کان چ گلاں پئی کردی تے آقا علیہ الصلوۃ والسلام اودیاں گلاں سنی جا رہے نے تے میرے آقا فرماندے نے تینوں طلاق ہو گئی ہے۔ اللہ دے نبی جی کس وجہ تو؟ فرمایا تیرے خاوند نے تینوں ماں کہہ دیتا ہے۔ مسئلہ آہا سی، اللہ دے نبی جی میرے خاوند نے مینوں ماں کہہ دیتا ہے بیوی ہے تے کہہ ماں دیتا ہے، اے دے بارے کی حکم ہے؟ تے جناب ابراہیم علیہ السلام دے دور اندر جا انہاں دی دورہ خلافت دے اندر انہاں دے ٹائم دے اندر کوئی خامد اپنی بیوی نو ماں کہہ دیندا تے انہوں طلاق ہو جاندی سی، دورہ جاہلیت دے اندر بھی۔ تے میرے آقا فرماندے نے او دے مطابق تینوں طلاق ہو چکی ہے تے اے بی بی جڑی ہے کھیڑے پہ گئے، رونا شروع کر دیتا ہے، گل سنن دی آ گئی، کادی آ گل سنن دی میں دسنا چاہنا، اے بی بی اینا روئیے تے رب نو شکایتاں لا دتیاں، اللہ میں ہن جاواں تے کدھرے جاواں، اللہ میں تیرا بوا چھڈ کے جاواں تے کدھرے جاواں، اللہ میرا خامد بھی بڈھا ہے تے میں بھی بڈھی ہو گئیاں، اللہ میں جاواں تے ہن کدھرے جاواں، بچے جوان ہو گئے نے، میں بھی رول جاواں گی تے او بھی رول جاوے گا، اج کیوں کر اجڑن لگا؟ اللہ تینوں قانون بدلنا پائے گا، اللہ تینوں نظام بدلنا پائے گا۔ عرشاں تو آواز آئی، اللہ نے قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر دیتا ہے صلی اللہ۔ ادھر بی بی شکایتاں کر رہی ہے تے ادھر اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا قد سمی اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر۔ آسمانہ تو اللہ نے جبریل نو کال دیتا ہے، جبریل جلدی میرے نبی دے کولے چلا جاتے مسئلیاں دا حل فرما دے۔ تے جبریل میرے نبی دے کولے تشریف لے کے آئے تے آقا علیہ السلام فرما دے نے مائی کھولا ایتھے ہی ہے، ہاں یا رسول اللہ میں ایتھے ہی ہاں۔ آپ فرماندے نے اللہ نے تیرے بارے قرآن نازل فرما دیتا ہے، سبحان اللہ نے تیرے بارے قرآن نازل، او تو رب کے شکایتاں کیتیاں نے تے اللہ خود کہہ رہا ہے قد سمی اللہ قول الذی تجادلک فی زوجہا، اور جیڑی اپنے خاوند دے بارے وا تشتکی الی اللہ، مینوں عرضاں گزاریاں کر رہی سی، مینوں شکایتاں پہ
پئی کر دی سی اپنے دکھڑے پہ ون دی سی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے تیرے بارے اے دے متعلق اللہ نے حکم نازل فرما دیتا ہے وہ حکم کی ہے اپنے خامد نو کہہ دے ایک گردن آزاد کر دے کی کر دے ایک غلام نو آزاد کرنا ہے اللہ دے نبی جی پیسے کوئی نہیں ہے غریب مسکین کیویں غلام آزاد کرے گا آقا فرماندے نے اگر ایویں نہیں کر سکتا چلو 2 مہینیاں دے روزے رکھ لے کنے مہینیاں دے 2 مہینیاں دے تے پے در پے رکھنے جے یعنی کہ وچ چھٹی کوئی نہیں کرنی تے جے چھڑ دیتا تے پھر مڈوں شروع کرنا ہے شروع تو شروع وہ پھر دوبارہ ایک تو شروع کرنا پائے گا تاکہ دی عقل ٹکانے آوے ماں ہوندی ہے تے بیوی ہوندی ہے تے بیوی ماں نہیں بن سکتی انہیں کہتا تو میرے تے ایویں جیویں میری ماں ہے تے آقا فرماندے نے دوسرا حکم ایوے کہ انہوں چاہیے روزے رکھے 2 مہینے آندے اللہ دے نبی جی کمزور ہو گیا ہے بڑھا ہو گیا ہے روزہ نبھایا نہیں جائے گا روزہ رکھیا نہیں جائے گا آقا علیہ السلام فرماندے نے پھر تیسرا کام ایوے 60 مسکیناں نو کھانا کھوا دے وہ کنے مسکیناں نو 60 مسکیناں نو کھانا کھلا دے وہ اللہ دے نبی جی گل پھر مسکینی والی ہے اللہ دے نبی جی گل پھر غریبی والی ہے اللہ دے نبی پیسے کوئی تے ماں جی ایشاں دیاں نے اللہ میں تیرے تو صدقے قربان جاواں اس بی بی دیاں گلاں میں کوڑ بیٹھی نہ سن سکی تو 7 آسماناں تے سن لیاں نے ماں جی ایسا آندیاں نے اسے کمرے چی میں سا نکرے بیٹھی سا تے میں گل سنی بولو میں گل نہ سن سکی تے اللہ تو 7 آسماناں تے سن لیا اور میرا رب تے اوے جڑا پتھر چ کیڑی دی بھی سن دے اور جڑا پتھر چ کیڑے دی بھی سن دے اج ساڈا بھی اعلان ہے ساڈا بھی بربلا پیغام ہے جب تک زندہ رہاں گے اس اللہ دے کولوں منگ دے رہاں گے اللہ دے سوالی بن کے رہاں گے جے دے 1.25 لاکھ نبی بنے 1.5 لاکھ صحابہ بنے اج بھی او دے کول منگ دے نے اللہ والے منگ دے نے او دے کولوں سوال کر دے نے سوال کرن والے کر دے نے اور رب ذوالجلال دی قسم جب تلک جند اندر جان ہے اس منہ اندر زبان ہے میں اللہ دا قرآن لے کے للکارے یزدانی لے کے آواز یزدانی لے کے میں گلی گلی میں کوچا کوچا میں کریا رب دا قرآن سناندا رہاں گا رب دی توحید دے پرچار کر دے رہاں گا انشاءاللہ سنن والا کون ہے او مائی خولا جدوں لاچاروئی اگے نبی دے عرض گزاروئی او مائی خولا جدوں لاچاروئی نبی اگے عرض گزاروئی آقا موڑ دیتی دکھ یاروئی پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ او کلی وئی رب نے شاد کیتی شودی اجڑی دی پھر آباد کیتی اس بے مددی دی امداد کیتی پڑھو لا الہ الا اللہ